الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود و سلام پڑھیے جی الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ سارے مزے نال عشق و محبت اندر جھوم کے الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم المعصومین ظہری صاحب دے کلام دا ایک دو شعر جناب دی خدمت پیش کرنا اگر کو پڑھنا چاہے نال تے ضرور محبت دے نال پڑھے سونا بولے سونا بولے تے بنن سپارے سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو گفتار آندے نے کلام کرن بولن کہ حضور بول دے نا تے اللہ قرآن پاک بنائی جاندے سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو ویریاں نے وی تعریف کیتی دشمناں نے وی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو دشمناں نے
وی تعریف کیتی ویریاں نے وی تعریف کیتی میرے آقا دا کردار ویکھو کہو تو ہی تیان میرے حال سارے کرنے ٹھیک ہے ادھر میرے حال ویکھو تو مست اکھیاں تو وارا ستارے مست اکھیاں تو وارا ستارے چنوی انگلی دے من دا اشارے مسکرائے میرا سونا مسکرائے تے چان کھلا رے او دے چہرے دے انوار مسکرائے تے چان کھلا رے او دے چہرے دے انوار وے کو پڑھئے جی سونا بولے تے بنن سپارے سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو بے زبانہ نو کلمے پڑھاوے بے زبانہ نو کلمے پڑھاوے اچھے سرنی میادے کراوے گورے کالے برابر بٹھاوے ماڑے تگڑے دا فرق مٹاوے شہبت دا دربار ویکھو سونا بولے تے بنن سپارے میرے آقا دی گفتار ویکھو ویریاں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو اللہ وحدہ لا شریک دی مقدس حمد و ثنا تو بعد عدیہ درود و سلام ناز شریف دے چاند اشعار امام الانبیاء سید الانبیاء حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی پاکیزہ خدمت پیش کرن تو بعد گرامی قدر حضرات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ پاک دا بے حد و بے حساب مرتبہ شکر ہے کہ اللہ پاک نے اپنے پاک گھر وچ بیٹھن دی سعادت عطا فرمائی
رب العالمین سانو سب نو ایمان والی زندگی اللہ پاک ایمان والی موت عطا فرمائے۔ اج دا یہ روحانی ایمانی پروگرام بنام شہزادی کونین جگر گوشہ سرور انبیاء حضرت سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ دے نال اج دی محفل پاک منصوب ہے، جس دے اندر میں اور کسی حاضر ہاں۔ محترم بھائی حامد علی صدیقی صاحب آپ آج دی محفل دے بانی نے، محترم حافظ محمد انصر اقبال نقشبندی صاحب، حافظ محمد نبی صاحب، بلال صاحب، محمد عبداللہ محسن صاحب، محمد عثمان، محمد کبیر صدیقی صاحب، محمد اسامہ اسلم صاحب، علی حسن صاحب، اور محترم حضرت علامہ مولانا محمد نعمان صدیقی صاحب، مفتی محمد شعبان نقشبندی صاحب الحمدللہ، محمد ظفر اقبال صاحب، حاجی کلیم اللہ صاحب، میاں اشفاق صاحب، دیگر جتنے بھی ساتھی ہیں، حاجی مدثر جٹ صاحب، حاجی اسکندر علی صاحب، دیگر دوست احباب اور جتنے محفل دے اندر شریک ہوئے، جنہاں دے نام لئے نے نہیں لئے، اللہ رب العالمین سب دا آنا جانا اپنی پاکیزہ بارگاہ قبول و منظور فرمائے۔ پہلی بات یہ ہے، ایک اور رواجی محفل نہیں، بالکل تساں حشاش بشاش بیٹھنا ہے، ذکر خدا اور ذکر رسول کرنا ہے، تے بندے نو ذکر مسکرا کے کرنا چاہیے۔ لمحہ پروگرام نہیں ہوئے گا انشاءاللہ، ساڑھی اصلاح ہی 9 بجے دعا کر دے، لیکن ادھا گھنٹہ مائک جڑا میرے تک لیٹ پہنچے ہیں، تو ہون ایک کر لو کہ 9:30 بجے تک انشاءاللہ سی دعا کرا گے انشاءاللہ۔ بھئی تسی توجہ کرو بھی بچے، شرارت نہیں کرنی، او کاکا ہسنا نہیں۔ مسجد بہنا سواب ہے، اگر بندہ بدتمیزی کرے تو گناہ نہیں چھاڑ دیو نا، بھائی پنگے لین دیو، کوئی گل ٹائم ہے انہاں دا، شرارت نہیں کرنی پتر۔ والدین دا حق بندا ہے کہ اپنے بچیاں نو سمجھانا کہ مسجد جا کے کس طرح بہنا ہے، کی اداب نے۔ نبی کریم صلی اللہ تعالی وسلم فرمایا بچے اور پاگلاں نو مسجد تو دور رکھو۔ وہ بچہ سمجھدار ہوندے، سمجھدار نے سارے، سمجھ آ رہی؟ انہاں جو کوئی بھی ایسا نہیں کہ جڑا اس لائق نہیں، سارے ہی سمجھدار نے، لیکن تسی ماشاءاللہ بالکل پیار نہ ذکر کرنا، ٹھیک ہے نا، شرارت نہیں کرنی۔ جڑا بہت شرارتاں ذہن آئے تھے میرے کول اگے آجے، انہوں میں انشاءاللہ نعت شریف پڑھاواں گا۔ جتھے بیٹھے ہو سونے بیٹھے ہو، بزرگ بھی جتھے بیٹھے تسلی نال بیٹھنا۔ میری تقریر دے دوران کسے بندے نو کوئی شبہ پیدا ہوئے، گل دی سمجھ نہ آوے، تو آڈا حق بندا ہے میں نے پوچھنا، ٹھیک ہے بھئی؟ سمجھ آگئی جی گل؟ یہ دی وجہ یہ ہے کہ چپ کر کے سن کے ٹوٹ جانا، گل دی سمجھ نہ آوے تے وہ فائدہ کوئی نہیں، پوچھن نہ لاجو کوئی نہیں ہوندہ۔ ختم دی محفل جو بیٹھے ہو وہ، شادی تے ہو، دکان تے ہو، جتھے ہو، اللہ رسول دا ذکر ہوئے، سمجھ نہ آوے، مولوی صاحب عقیدے اندر ڈنڈی مارن تے چپ کر کے بہ نہ رہا کرو، تو اڈی مہربانی انہوں نے پوچھیا کرو بھائی جان ساڈا تے عقیدہ ہی نہیں جڑے پاسے تسی سانو لا رہے، سمجھ آ رہی؟ 1400 سالاں تو جڑا طریقہ کار چالدا آ رہا اسی وہ منن والے ہاں۔ میری کوئی گل تانوں سمجھ نہ آوے تے تہاڈا حق بندا ہے مینوں پوچھنا، اگر نہ پوچھو تو تسی ذمہ دار ہو، میں تانوں کھلی اجازت دے رہا، جیڑی میں بات کراں وہ دی سمجھ نہ آوے تسی میرے کو پوچھن دے حقدار ہو۔ میں ہاتھ لان نہیں آیا، کوئی دنیاوی لالچ لے کے تواڈے کول نہیں آیا، اللہ رسول دا ذکر کرن آیا، ایز تبلیغ آیا، میرا رب جاندا ہے، محبوب خدا جان دین، اجر مینوں خدا دی ذات نے دینا ہے، تے میں جے صحیح دین بیان نہ کراں تے میں مجرم ہاں، تے تسی غلط وے کے او تے کچھ نہ کرو تے تسی مجرم ہو۔ ایسا ہے کہ نہیں بھائی؟ جدے سامنے غلط ہوندا ہوئے، حکم یہ ہے کہ اپنے ہتھی اس کام نو ختم کر دے۔ سمجھ آ رہی جی؟ ادھر آ، کھڑا ہو، کھڑا ہو نا، ادھر آ، کھڑا ہو جا شاہ، چل میرا پتر کھڑا ہو،
مزہ نہیں خراب کرنا، سمجھ آئی نا، محفل دی رونق خراب نہیں کرنی، نہیں تو نظام خراب ہوتا ہے، اللہ رسول دی ذات ناراض ہوتی، کڈے سونے لگتے ہو ماشاءاللہ بیٹھے، جنہیں نہیں ٹوپیاں پائیاں وہ بھی سر تے ٹوپیاں پا کے بیٹھو، سارے بچے ماشاءاللہ بیٹھ سنے جی، جتھے غلط کام ویکو حکم یہ ہے اللہ رسول دا اس نو اپنے ہتھاں نال ختم کر دیو، اگر اتنی طاقت نہیں رکھ دے تو اس نو اپنی زبان دے نال منع کرو کہ بھائی یہ تو کام غلط کر رہے ہیں، اگر زبان نال بھی نہیں کہہ سکتے تو کم از کم اپنے دل دے اندر اس کام نو برا جانو، یہ ایمان دا کمزور ترین درجہ ہے، سمجھ آ رہی جی؟ آپ بندہ جو کچھ مرضی بنیا ہوئے اگر وہ سامنے غلط کام ہوندے نے وہ منع نہیں کرتا وہ بہت بڑا مجرم ہے۔ اس لحاظ جناب میں تو ابتدائی بات جڑی پیش کیتی ہے، ایمان دی نشانی میں پیش کرنی اور ایمان دے اندر میں عورت دا ذکر خیر کرنا ہے، سمجھ آ رہی جی؟ عورت دے 4 رشتے نے، سب تو پہلا عورت بنی ماں، توجہ ہے جی، پھر عورت دا رشتہ بن گیا بیوی والا، پھر بن گئی جناب والا بیٹی، پھر بن گئی بہن، ایہی 4 رشتے نے جی عورت دے، پوری توجہ دے نال 2 کان تے اے نے جڑے روحانی نے انہوں نے بھی کھولنا ہے، شاید کہ گلاں میریاں کوڑیاں اکثر ہوندیاں تے کوڑیاں گلاں جڑیاں نے منہ تے جڑا بندہ کوڑیاں گلاں کر دی وہ ٹھڈ دا صاف ہوندا ہے تے وہ خیر خواہ ہوندا ہے، کنڈ پیچھے نہیں یہو جہا ماحول بنانا چاہیے۔ میں حقیقت بیان کرنی ہے، کسی ناراض ہوئے تے 100 واری ہوئے اللہ دا قرآن سن کے، نبی پاک دی حدیث سن کے، او دی اپنی مرضی، یہ ویکھنا ہے کہ جڑا میں بیان کر رہا کہ آیا ساڈے اندر وہ عمل پایا جاندہ ہے یا نہیں پایا جاندہ ہے، محفل دا ہی مقصد ہے نا جی، کیوں بھائی؟ یہی مقصد ہے محفل پاک دا کہ اے نہیں کہ لنگر میں تا 4-5 سنیاں تقریر ختم ہوگی چلو جی اللہ دس پور، نہیں میں اس چیز تو انہوں اپنے آپ کو بچاؤ، تو اڈی مہربانی ہے اپنے عقیدے نال وفا کرو، مساجد نال پیار کرو، ائمہ نال پیار کرو، عقیدے تے 24 گھنٹے پہرا دیو، پہلی چ بھی پہرا دیو، دکان تے بھی دیو، رشتہ داراں چ بھی دیو، جتھے بیٹھے ہو وہ عقائد تے بندہ پکا ہونا چاہیے۔ ساڈا عقیدہ اہل سنت و جماعت حنفی بریلوی، این جی گل ہے جی، کیوں بزرگو اس طرح؟ اے بزرگ نے وہ پیچھے بیٹھے ہیں، اے وڈیرے میرا خیال ہے ہی بیٹھے ہونے، یا وہ بھائی جان بیٹھے ہیں ادھر بزرگ، اسی سنیاں، حنفیاں تے بریلویاں، مسلک تے مذہب ساڈا اہل سنت و جماعت ہے، حنفی مقلد امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے، اور بریلوی جڑا نام لگتا ہے اعلی حضرت مجدد دین و ملت کشتہ عشق رسالت الشاہ امام محمد رضا تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ، انہاں دی نسبت دے نال لوگ سانو بریلوی آکھدے۔ آئیے جی قرآن دی جڑی میں آیت پڑھی یہ 30 سپارہ ہے سورہ بینہ، بسم اللہ بہت شکریہ، اللہ تو سلامت رکھے۔ سورہ بینہ مدنی سورت ہے، ادھی قائد پڑھی ہے، خدا ترجمہ سنو۔ رب العالمین نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ۔ انہ دا معنی ہے بے شک، الذین او لوگ، توجہ میرے وال بھی ترجمہ ضروری سماعت کرنا، انہ بے شک، الذین او لوگ، آمنو جڑے ایمان لے آئے، جڑے ایمان لے آئے، وعامل الصالحات ایمان لیاؤن تو بعد انہوں نے کام چنگے کیتے، اولائکا ہم خیر البریہ،
ارشاد باری تعالی رب فرمایا جدے اندر دوئیں کام پائے جان میں رب ہو کے اعلان کرنا کہ کائنات وچ سب تو افضل تے اعلیٰ ترین وہ بندہ پایا جاتا ہے۔ ہوں تھوڑی جی ونڈ کریے ترجمے دی۔ ایک ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جانا، کلمہ پڑھ کے مسلمان ہو جانا۔ بندے نے کلمہ پڑھیا، عیسائی سی کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا، ہندو سی کلمہ پڑھیا مسلمان ہو گیا، مومن نہیں ہویا۔ مومن ایمان والا نہیں ہویا۔ مومن دی سرٹیفکیٹ یا مومن دا لیول اس بندے تے کدوں لگے گا؟ مسلمان تے۔ آمنو مشہور بات یہ ہے کہ جڑا نبی پاک نال وفا کرے، نبی پاک نال محبت کرے، انہوں آندے نے بندہ ایمان والا ہے۔ پنجابی دے اندر میں جڑا آمنو دا ترجمہ کرنا وہ یہ ہے، آمنو اللہ فرمایا وہ لوگ، ایمان والا وہ بندہ ہے، توجہ حضرات، ایمان والا وہ بندہ ہے جیڑا دلوں بھی حضور نال پیار کرے تے باہروں بھی سرکار نال وفا کرے۔ ٹھیک ہے حضرت صاحب؟ جے بندہ باہروں امامہ شریف بن لے، داڑھی شریف بھی سجا لے، کم جناب حلیہ جڑا مومن والا بنا لے تے کم بے ایمان والے کرے، ایسا بندہ منافق ہے۔ ایسا بندہ کون ہے حضرات؟ توجہ بھئی، اگر بندہ یہ کہے کہ میں دلوں حضور نال پیار کرنا تے باہروں دے کم غیراں والے ہون، پھر بھی وہ بندہ مومن ہے۔ جے باہروں نظر آئے کہ بندہ ٹھیک ہے لیکن اندروں نظر نہ آوے تو پھر بھی وہ بندہ منافق ہے۔ مومن کون ہے؟ مومن ہوئے جو کچھ باہروں نظر آؤں ہے بیچوں بھی ہوئی ہوئے۔ سمجھ آ رہی ہے؟ باہروں نظر آنا کی مراد ہے؟ مومن دی پہلی نشانی جڑی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمائی ہو، تسی سماعت کرو۔ حضور فرمایا مومن بندے دی نشانیاں وچوں پہلی نشانی یہ ہے کہ وہ بندہ نمازی ہوئے گا۔ کی ہوئے گا؟ سارے مزے نہ بولو، کی ہوئے گا؟ جیڑا بندہ بے نمازی ہے، نمازاں دی پابندی نہیں کردا، مسلمان ہے، مومن نہیں۔ توجہ ہے جی؟ میں پہلا عرض کیتی ہے کہ حدیثاں میں پڑھاں گا کہ کوڑیاں لگن گیاں گلاں، لیکن گلاں پکیاں ہون گیاں، میں ذمہ دار ہاں۔ مسلمان بندہ ہے، بے نمازی بندہ مسلمان ہے لیکن مومن۔ دل کیتا تو فجر دی پڑھ لی، نہ کیتا تو نہ ستے رہے۔ دل کیتا عشاء پڑھ لی، نہ کیتا تو نہ پڑھی۔ ظہر دل کیتا پڑھ لی، نہ دل کیتا تو نہ پڑھی۔ یہ اسی اللہ رسول دا حکم نہیں کر رہے، اپنی مرضی چلا رہے ہیں۔ اگر اللہ رسول دے حکم تے اسی پالا پاندے تے پھر اللہ فرمایا 5 پڑھو تے 5 ہی پڑھ دے۔ سمجھ آ رہی جی؟ اللہ رسول جڑے پکے نمازی نے نا، وہ می ہوئے، نہر ہوئے، بجلی ہوئے نہ ہوئے، پانی ٹھنڈا ہوئے یا گرم ہوئے، انہاں دی نماز نہیں چھوڑ دی۔ اللہ کرے اسی بھی ایسے نمازی بن جائیے۔ توجہ ہے بھی میری باتاں والا؟ حضور دا فرمان ہے من تارک الصلاۃ متعمدا فقد کفر۔ جس شخص نے، جس بندے نے جان بوجھ کے نماز چھڑی، گویا انہیں کفر کیتا ہے۔ ان حضور دے فرمان نالوں کو اگے شاہ ہے۔ حامد علی نے محفل سجائی ہے، بہت اچھا عمل کیتا ہے، انہوں یہ ثواب ملے گا۔ اگر یہ نمازہ نہیں پڑھتا تو بندہ گناہگار ہے۔ میں انہوں یہ سند نہیں دے کے جانی تو محفل کرائی ہے تو آج جنتی ہو گیا۔ سمجھ آ رہی جی؟ اسی جدوں آئیے دے کانے ہی پوٹنے ہیں بھائی، نمازاں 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 نمازاں۔ بے نمازی دے رزق اندر برکت کوئی نہیں، بے نمازی دے کار اندر سکون کوئی نہیں۔ سکون کتے ہے؟ بولو، نماز۔
اللہ رسول دا ذکر تے اللہ رسول دا سب تو افضل ذکر کیڑا ہے؟ نماز۔ سمجھ آگئی جی؟ مومن بندے دی نشانی حضور فرمایا پکا کی ہوئے گا؟ بولیے جی کی ہوئے گا؟ مومن بندہ ہوئے جدہ اندر بھی حضور دے عشق نال منور ہوئے، جدہ ظاہر بھی حضور دے پیار نال منور ہوئے، وہ پیالیاں جو پانی لایا ہوئے اتھے بھی نبی پاک دیا ناتا پڑھتا ہوئے، اتھے کانے چا آواز پائیے تو اتھے ہی نماز نیت لے۔ اے نہیں ایمان والے دیا نشانیاں۔ بندے کو لکھاں روپیہ ہے، وہ دیندار نہیں، دنیا دا اجڑیا ہویا بندہ ہے، جدے کول دین ہے وہ کول دنیا نہیں، تے سمجھو دنیا دا شہنشاہ آدمی ہے۔ علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آکھیا تختے سکندری پہ وہ تھو کہتے نہیں، تختے سکندری پہ وہ تھوکتے نہیں، بستر لگا ہوا ہے آقا جن کا تیری گلی میں۔ سمجھ آئی؟ بادشاہ تو بندہ دنیا دا امیر ترین آدمی ہے جڑا ایمان والا ہے۔ بندے کو ایمان نہیں تے وہ اجے کامل نہیں، پیسے اندر کامیابی نہیں۔ فرعون کو کتنا خزانہ سی، توجہ ہے جی؟ ایک قرآن دی آیت سنو تو پھر میں اگلی بات اگے نکال جاتے، میں ترجمے تے کھڑا۔ مومن دی نشانی پیش کرنی، جاندار 20 یا 40 جوان یا بعد رہندا 70 جوان یا 70 کھچر یا 40 یا 20 کھچر او دے خزانے دیاں صرف چابیاں چوک دے رہے، توجہ ہے جی؟ لیکن کامیاب نہیں۔ موسیٰ علیہ السلام نے آکھا زکاة تے بن دی ہے، زکاة دے، نہیں انکار کیتا، بیڑا غرق ہو گیا، نہ مال رہا نہ آپ رہا۔ نمرود کون سی؟ اللہ نے عزت دولت دیتی، سارا کچھ دیتا، تالو پھریا، اپنے اپنے خدا سمجھ بیٹھا، جیڑا او دے دربار چاہنا انہیں انہوں سجدہ کرنا، جن نے آنا سجدہ کرنا۔ اللہ انہوں کو لگا پائے دولت بڑی ہے، دیکھو او دے ناک اندر دی مچھر او دے دماغ اندر بڑھ گیا نمرود دے، او دے ناک جو مچھر بڑھ گیا، ان پریشانوں نے مچھر نے کرنا، انہیں ایک دن آنی چپیڑ ماری دماغ چ، انہوں سکون ہو گیا، انہیں کہتے بڑا سکون ہے بھائی، او دے دماغ نو مچھر نے کھانا شروع کیتا۔ انہیں ہاتھ نال جدو سواد نہ آیا، کچھ دن ہاتھ نال مار دا رہا، پھر ہاتھ نال بھی چاسن آئی، پھر چھتر مارن لگ گیا، چھتر مارنا اپنے دماغ تو سکون ہونا۔ پھر ٹائم آیا کہ جیڑا بندہ ہو دی محفل چاہنا، پہلا انہیں چھتر مارنے انہوں تو پھر ادھنا کلام کرنا، یعنی اللہ دے عذاب آ گیا نا۔ توجہ ہے جی؟ دولت کھلی سی لیکن کامیابی۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ اللہ فرمایا جیڑا دوزخ تو بندہ بچ گیا، جنت اندر داخل ہو گیا، رب فرمایا میں سرٹیفکیٹ دینا بندہ کامیاب ہو۔ دوزخ کو لو بچ گیا، جنت اندر داخل ہو گیا، بندہ کامیاب ہو۔ اچھا جی اگے نکلو، آمنو، اتنا ہی ایمان دا ترجمہ کافی ہے نا بھئی؟ ایک تے نمازہ پکیاں کرو، نبی پاک نے وفا پکی کرو، آج یہ مومن بندہ نہیں بنیا۔ پھر فرمایا ایمان لیاؤں تو بعد وعامل الصالحات، انہیں کم چنگے کیتے ہیں۔ اس بندے نے کی چنگے کیتے ہیں؟
کام چنگے کیتے ان کلمہ پڑھ لیا مثال دے طور تے حضرات کلمہ انہیں پڑھ لیا نعتاں بھی پڑھ دے تقریراں بھی کر دے لیکن کم سود دا کر دے کم کا دا کر دے سود دا کیا وہ بندہ ٹھیک ہے نہیں ٹھیک اساں دیاں نعتاں وال نہیں ویکھنا اساں دیاں تقریراں وال نہیں ویکھنا اساں دیاں نمازاں وال نہیں ویکھنا او دے اے بھی ویکھنا ہے کہ کم کیہو جے کردا ہے ان سود دا جڑا بندہ کاروبار کردا ہے 70-72 درجے نے سود دے گناہ دے کا دے گناہ دے یعنی پہلی سیڑھی تے بندہ قدم رکھ دے نا تے گویا اس بندے نے اپنی ماں نال زنا کیتا ہے آکھو استغفر اللہ پھر کہو استغفر اللہ تے اگے جڑا لکھاں کروڑاں دا ہڑپا ماردا اس بندے نہ کی بیزتی ہوئے گی حضور فرمایا کہ وقت آئے گا پیسہ آئے گا ماں باپ کو چھوڑ کے اولاد پیسہ لے کے آ رہی لیکن ماں پہ وہ نہیں پوچھن کہ پتر آ کدھروں رہے بڑے روپیے کماندا منڈا ساڈا تے جناب فلانی کمپنی چ لگا تڑا تڑ ویکھے نا کوٹھی بھی بنا لئی تے جناب گڈیاں بھی آ گئیاں ہیں وہ بھئی آیا کدھروں مال آیا کدھروں اتنا بندہ نماز پڑھے دکان تے جائے آڑت تے جائے تے جا کے ناپ تول اندر ہیر پھیر کرے کیا بندہ مومن ہے اللہ فرمایا آمنو ایمان لیاؤں تو بعد کام چنگے کرے کہہ دیو سبحان اللہ لاہور اندر اپنا بادامی باغ میں بیان کرن کے استیمی والی رات اتھے میں گل کیتی کہ دودھ اندر پانی نہیں پانا چاہیے جو پانی ملاوٹ کیتی ہے تو ہم دسو بھائی اسی پانی پانے ہیں گل موک گئی ٹوٹ دینا نہیں رہے گا جی کیوں جی گل ٹھیک ہے کہ نہیں او جدو میں تقریر کر کے آ گیا جس بندے میں نے بلایا فلاں فلاں بندہ جی اعتراض کردا ہے کہ ہن کیڑا بندہ جڑا پانی تو بغیر دودھ ویچدا ہے میں کہا جی کوئی ویچے نہ ویچے اساں ایک مسئلہ بیان کیتا ہے کہ جیڑی شے انہوں حق کر کے بیان کرو حکم یہ تو نہیں نا کہ بندہ پانی پا کے بیچے کیا حکم ہے بھائی وہ بندہ کہہ سکتا حکم ہے دودھ دی کیتے تھیلی نہیں جے مجھ دے پیٹ اندر گویا وینا خوراک والیاں خون والیاں نالاں لیکن اللہ فرماندا ہے اسی پھر بھی تانوں پاک دودھ جڑا ہے مجھاں دے تھانا دے اندروں پیش کر دینا اچھا آڑت بندہ کردا ہے آڑت بندہ اگر او دے اندر ہاتھ چھیر پھر کردا ہے کم غلط کر رہا ہے کہ نہیں بولیے جی میں تو انہوں کھلی اجازت دیتی ہے اے میرے سوالو جواب نشست ہے میری تقریر تو ہی بول سکتے میں بالکل ناراض نہیں جیڑی گل دی سمجھنا تو ہی کھل کے آکھو جی کاری صاحب گل ٹھیک ہے یا نہیں ٹھیک اگلے جملے سنے اللہ فرمایا ایمان لے آئے تو ایمان لے آؤں تو بعد کم انہیں ایک بندہ پنجے ہی نماز آئے تھے پڑھتا ہے گلی سے جا کے لوگوں نے گانا کٹے کہ میں بڑا نمازی ہوں کیا کسی نے گال کٹنا چنگی گل بھئی تو نمازاں پڑھی یعنی اپنے واسطے میں پڑھنا میں اپنے واسطے پڑھنا تو انہوں کہتا کوئی آن کے بابا جی یا کوئی بندہ آن کے فجر دی زان دیندہ ہے حضرت صاحب زان دیندے نے اپنے واسطے عمل کر دینے پہ انہوں نے مطلب یہ نہیں کہ وہ باہر نکل کے دیکھنا پہ لوگوں نے لالا لالا مچا دیں یہ جائز حدیث نہیں پڑھا نہیں ہے حدیث مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہے کہ ایک بندہ کامل نمازی پکا نمازی ایسا نمازی کہ جدی کدی نماز بھی قضا نہیں ہوئی بروز اشر لیکن ہے نمازی سی لیکن زبان دا گندہ سی لوگاں نال زیادتیاں کردا سی نماز پڑھنا بہت بڑا عمل ہے ایک خزانہ ہے لیکن نماز پڑھ کے اس خزانے نو اساں بچانا بھی ہے اس خزانے نو
وہ پیسے چار آ جان تو انہوں نے سانبھی دا کتنے رکھنا ہے کی کرنا ہے. یہ نماز کی دولت اگر بندے کو آ جاتی ہے تو انہوں سانبھنا کہیں. حدیث شریف سنو تو نمازی حضرات توجہ دین، جڑے نہیں پڑھتے وہ پڑھن. بغیر نماز تو چارہ کوئی نہیں. احمد چھڑ دے یار، میرے حال توجہ کر، بچیاں چھڑ دے تو ماشاءاللہ جس ویلے صاحب کتاب ہوئے گا نا فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى. رائی دا دانا کی اللہ فرمائے تھے برابر بھی نیکی تینوں بکھائی جائے گی، گناہ بھی بکھایا جائے گا. اللہ فرمائے گا ایس بندے نے نمازی نے فلانے بندے نو گال کٹی ہے نماز چکو تو دے کھاتے چپا دیو. قرض لانا ہے کہ نہیں لانا؟ تقریر میری جاری ہے بھئی، بات سمجھ آ رہی بات دی. اس بندے نے فلانے بندے نو گال کٹی ہے ایدی نیکی چکو تو دے کھاتے چپاؤ. حتیٰ کہ جنو اس بندے نے گال کٹی ہوئے گی، اس بندے نے جنو گال کٹی ہے نمازی سی ہو، اللہ دیا نمازاں چک کے دوجے لوگاں دے کھاتے چپاندہ جائے گا. پھر آجے بھی وہ سال کتاب برابر نہیں ہویا، جڑا ایتھے صاحب کتاب برابر نہیں ہونا اے نا کہ وہ اتھے چھوٹ جائے گی. نا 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 نا، اتھے بڑا کام ہوگا، اتھے چھٹن والا کام. اتھے بھائی حساب برابر ہی ہونا ہے، 0-0. حدیث شریف سنو، حضور نے فرمایا آجے وہ دے عملہ قرض باقی ہے، انہیں کسی دی زمین ہڑپ کی تھی، فرمایا او دیاں بھی نیکیاں او دے کھاتے چپائیاں جان گی. کسی دی چگلی کی تھی او دیاں نیکیاں چوکے او دے کھاتے چپائیاں جان گی. کسی دی غیبت کی تھی سی او دیاں نیکیاں چوکے تے فلانے دے کھاتے پائیاں جان گی. حتیٰ کہ او دیاں ساریاں نمازاں ختم ہو جان گیا، نامہ مال جو ساریاں نمازاں ختم ہو گئی. یا اللہ ان کی کری ہے بھی صاحب پورا نہیں ہویا. اللہ فرمایا جیڑے بندے نال اس بندے نے زیادتی کی تھی ہے انہاں دے گناہ چک کے دے کھاتے پائی جائے. استغفر اللہ. ہن لوگاں دے گناہ او دے کھاتے آن دے. اخیر کی ہویا ہے او جڑا دنیا تے پکا نمازی سی ماشاءاللہ دن کوئی نماز او دے کم نہیں آئی، کھاتے اتر گئے. اللہ فرمایا کہ انہوں دوزخ اندر سوٹ دے. نمازی ہے سی لیکن زبان دا گندہ سی بندہ. رشتہ داران دے نال دا معاملہ ٹھیک نہیں سی، قطع تعلقیاں کرنا لا، رشتہ داریاں توڑنا لا. حضور فرمایا جنت دی خوشبو بھی نہیں سونگ سکے گا. 1000 سال دور ہی جنت دی خوشبو ہونی شروع ہو جانی. 1000 سال دور مسافت. ایسے بندے نو خوشبو دور دی بات ہے، انہوں خوشبو بھی نہیں ہونی، جنت دور دی بات ہے. جڑے جنتی ہون گے 1000 سالہ دور مسافت انہوں خوشبو آنی شروع ہو جائے گی جنت دی. اچھا ایک اور جملہ بول جائیں ہے کوڑا ہی ہے پر ہے ٹھیک ہے. اکثر میں آنا ہونا جیڑا بندہ اپنے پڑھا دا سکا نہیں ہو کدی کسی غیر دا سکا ہو سکتا. اتفاق کر دیو جی میری گل. کیوں بابا جی؟ جیڑے دو پڑھا عید والے دن تو ایتھے 50 بندیاں نو جفی پا کے ملے. میں ایمان دی صفت بیان کر رہا ہوں. اجے عام مانو ساڈا ایمان مکمل نہیں، اجے بڑیاں خامیاں اپنے آپ پاویں اسی پیر ہوئیے پاویں جو کچھ مرضی ہوئیے. تو ایتھے 50 بندیاں نے جفی پا کے عیدوں مبارک آکھیا ہے، اپنے بھرا نو نہیں آکھیا تے پھر سمجھ لیا باقی 50 دا بھی ثواب تیرے کو پہنچیا. 50 بندیاں تو جفی پا کے ملے گھر جا کے ابے نو جفی نہیں ہو پائی. لعنتی ہے نا. ایتھوں اٹھ کے تو ناروال جا کے کسی بندے نو عید ملن جاویں تے ابا نال دے گھر بیٹھا ہے انہوں عید نہ ملن جاویں. لعنتاں دا حقدار ہے تیریاں کادیاں عیداں بیٹھیں جی. اللہ تو انہوں سلامت رکھے. سمجھ آ رہی بھائی؟ وہ بندہ مومن نہیں جڑا اپنے بھائی نال 2 نمبریاں کر دیا. وہ میں آنا جڑا اپنے پرا دا سکا نہیں ممبر تے بیٹھا بزرگ میری بات دی تائید کرن گی وہ کدی بھی کسی اور دا سکا ہو سکتا. وہ جڑا سنو دیکھو اپنے باپ دا ہی سکا نہیں بن رہا بندہ جس نے انہیں پیدا کیتا جدے معاملات میں دنیا تے تشریف لے کے آیا وہ اپنے باپ دا ہی خیر خواہ نہیں بنیا دوجے دا کیویں خیر خواہ بنے گا. وہ سمجھ آندی گل پئی. مثال دے طور تے 2 بھائی نے، میں وہاں ندیم ہے میرا بھائی ہے دوست بھی ہے، اختلاف بن گیا.
اختلاف بن جاندہ گھراں دے اندر، لیکن مقصد یہ نہیں کہ اختلاف تے رشتہ داری توڑ دیے، مقصد یہ ہے کہ اختلاف نو ختم کیتا جائے جی دے ہوتے جناب اللہ معاملہ غلط ہو رہا ہے۔ ایک کہندہ جی فلانے تھا شادی کرنی ہے، دوجہ اندہ نہیں کرنی، اختلاف بن گیا نا جی۔ او بھئی اس کام نو مکاؤ جی دے رولا ہے ویہا دا، یہ دے بے کے سمجھوتا کرو، یہ نہ آگے دفعہ جا تو نکل جا کرو، آج تو بات تو میرا کچھ نہیں لگتا۔ رشتہ داری ٹوٹ گئی، اللہ رسول اللہ نے تو فرمائی ایسے بندے تھے تینہ دنہ تو زیادہ جڑا بندہ کسی نال ناراض رہندا رب فرمایا اس تو بعد اگر کچھ کردا ہے تو وہ حرام عمل کر رہے ہیں۔ سمجھ آگئی بھئی؟ ایمان لیاؤں تو بعد کام چنگے کرنے، کہہ دیو سبحان اللہ۔ ان جھوٹا بندہ کدی بھی ایمان والا ہو سکتا، ان جھوٹا بندہ رسی کتھے کتھے جھوٹ بولنے ہیں۔ جب تک جھوٹ نہیں چھڑنا کہ اسی مومن ہو سکتے، مومن ہو سکتے، حضور دا فرمان ہے مومن بندہ جھوٹا نہیں ہو سکتا، بلکہ حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم آپ فرماندے نے جڑا مذاق وچ بھی جھوٹ بولے نا، مذاق وچ بھی، وہ بھی بندہ مومن نہیں۔ مذاق بھی کسی نہ جھوٹ بولے وہ بھی بندہ ہے پورا مومن نہیں۔ تو لین دیں جڑا جھوٹ بولے، مثال دیہڑی لائی انہیں، تو دیہڑی اندر ایک ہی ماری جی ٹھیکیدار نو آ دیتا یار 8 گھنٹے دی ڈیوٹی ہے، دین بیان کرنا میرا حق ہے، 8 گھنٹے دی ڈیوٹی ہے۔ مثال دے طور تے ایک بندہ فیکٹری کام کردا ہے، 8 گھنٹے جو 2 گھنٹے ضائع کردا ہے، واش روم چ بیٹھ کے ٹھڈ پیڑ ہو گئی جی میرا جان بوجھ کے، وہ 2 گھنٹیاں دی مزدوری وہ تے لینا حرام ہے، اجرت لینا حرام ہے۔ کی ہے؟ حرام حرام حرام۔ ماسٹر صاحب سکول نہیں جاندے، گھر بیٹھ کے حاضری لواڑ دینے، جا کے ماسٹر صاحب نے پوچھو حضرت صاحب تہاڈا یہ فیل چنگا ہے؟ حرام کھا رہے ہو۔ کی عمل ہے؟ حرام۔ بابانگے دوال کہہ رہے ہیں، توڑے امام صاحب بیٹھے ہیں، علماء بیٹھے ہیں، انصر صاحب بیٹھے ہیں، چیدہ بزرگ ماشاءاللہ سیانے بندے بیٹھے ہو، جیڑا انہیں کام نہیں کیتا ہو دی اجرت بندہ لے سکتا، جنی دیر کام کیتا ہے انی دیر دی اجرت لینا تیرے تے حلال ہے۔ ان جدو حرام کمایا سو تے حرام بچے انہوں دتیا سو تو پھر پتر کڈا کو سیانا ہوئے گا۔ آئیے جی اگر نکلو، 4 جو رشتے بیان کیتے نے 15 منٹہ اندر ہوئی میں مکمل کرا، تقریر ہو رہی جی میری، کہ شعر و شاعری نو تقریر آکھ دے ہو۔ اے 2 دن دا میلہ، اے 2 دن دی یاری، اے 2 دن دا میلہ، اے 2 دن دی یاری، نہ بوندا نہ یاری کوئی عمر، نہ بوندا نہ یاری کوئی عمر ساری، تو بھلیاں جس گھر نو تو اس گھر چ جا کے، تو لانا ڈیرا جس گھر چ جا کے، تیرے اس گھر دا نہ بوا نہ باری، تیرے اس گھر دا نہ بوا نہ باری، اے 2 دن دا میلہ، اے 2 دن۔ قبر چ کیڑا یار کدی گیا قبر چ نال کوئی؟
بڑا ڈاڈا بھی یار ہوئے رو کے تیری میت چک کے قبر دی جناب اللہ پین تک جائے گا اتھے لے گا تھا نا روڑ کے تیروں قبر اندر آکے گا لے آج تیری میری موقع گئی رومی کشمیر رحمت اللہ تعالی فرماندے نے لپی پکی مٹی کہہ دیو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ تعالی دی روح پہ واجہ مار دیئے لپی بکی اوہ مٹی پا کے تے کر دے تیرے اچھے منگ دعا گرا تے پرت نہیں پاندے پھیرا سبحان اللہ نہیں میاں صاحب گل ٹھیک کیتی ہے اب میاں صاحب دی گل ٹھیک ہے بھائی سنو شیر تے میں پڑھ لیا ہے تصویر ضروری ہے کنے بندے اسی ایسے ہیں جڑے اپنے اماں یا ابا دی قبر تے روزانہ جا کے دعا مانگ کے آ رہے جواب اپنے کو رکھنا صرف میرا اشارہ کرنا مقصود ہے کتنے بندے ایسے ہیں اچھا چلو روز نہیں کوئی جمعے والے دن دے لالو کنے بندے ایسے ہیں جڑے جمعے والے دن ماں باپ دی قبر تے جا کے دعا کر کے آ رہے ہیں کوئی پتہ نہیں او پائیو جی اسی کسے دی قبر تے نہیں جا رہے تو تہاڈی قبر تے کسے دیوے نہیں جے بالنے جو کرنا ہے وہ جو بیجنا ہے وہ چس نہ بولو جو بیجنا ہے وہ سلطان العارفین رحمت اللہ تعالی جنگ دا بادشاہ آپ دی روح پہ واجہ مار دیئے حکیم صاحب انہوں ساڑھی گل سناؤ پنڈ دے جسنالے بندے درویش بندے بیٹھے نے جلدی سمجھ جان گے تو آڑی مثال سلطان العارفین فرمان دینے تسبیح پھری بیٹھو بیٹھ جو اللہ سلامت رکھے بڑے پیسے تواڈے کول اللہ تو ہور دوے تواڈے اکاؤنٹ ہور بھر جان سلطان العارفین دا شعر سنو ایمان تازہ کرو آمنو دی مثال ہے تسبیح پھری تے دل نہ پھر تے کی لینا تسبیح پڑھ چلے کٹے پر کچھ نہ کھٹیا تے کی لینا چلیاں وڑ کے ہو علم پڑھیا علم پڑھیا علم پڑھیا پر عمل نہ کیتا تے کی لینا علم پڑھ کے ہو سلطان بہو جاگ بنا دودھ جم دانئی باہو پاویں لال ہووے
کڑ کے ہو تسبیح بندہ پڑھتا رہے پھر بات ہوئی ہے باہروں بابا تسبیح تے وچوں بابا باہروں دنیا تینوں جو مرضی آکھی جائے تیرا اللہ رسول نہ رشتہ جڑا کمپلیٹ ہونا چاہیے دنیا معاذ اللہ نقل کفر نباشر نبی پاک صلی اللہ تعالی وسلم لوگاں تانے مارے اسی کی دے بچاڑے دنیا نہیں جانا بس اپنا دل پاک کر کہ میرے تے رب بھی راضی ہے تے رب دا رسول بھی راضی ہے علم اے بزرگ نے نا بچہ پیدا ہوندہ ہے او دیتے ذمہ داری بڑھ گئی مثال دے طور پہ بندے نے ایک کلاس پڑھی ہے تے علم ایک کلاس سے انہوں دو پڑھ لیں علم بد گیا عمل بھی انہوں بدنا پڑے گا توجہ ہے جی 10 کلاساں پڑھ لیاں 10 کلاساں دا علم آ گیا 10 دا ہون علم تے انہوں عمل بھی کرنا پہے گا بندہ کلہ ہی ناظرہ قرآن پڑھیا سی ان ترجمہ بھی آن لگ پیا علم بات گیا عمل بھی بات گیا قاری بن گیا علم بات گیا عمل زیادہ ذمہ داری زیادہ بات گئی عالم بن گیا 8 سالہ دا کورس کر لیا علم زیادہ ہو گیا پرہیزگاری زیادہ بات گئی 2 سال کورس کیتا مفتی بن گیا علم بات گیا عمل بھی ان بہتا کرنا پہے گا کلہ بندہ پیو ہوئے تے ذمہ داری اور ہوندی ہے پوتریاں دو تریاں ہوئے تے ذمہ داری اور بات جاندی ہیں جی گالے بزرگو ہیں جی جیوں بندہ بات دے او دی ذمہ داری بھی بات دی جاندی ہے ذمہ داری بات دی جاندی ہے دین کیوں نہیں بات دا میں نہیں آندہ نہ میں سننا ہے لیکن گلاں میں پکیاں کر رہے ہیں ایتھے ایسے بندے بیٹھیں جنہاں نو نماز بھی نہیں آندی ایسے بندے بیٹھے جنہاں نو جنازہ نہیں آندا ایسے بندے بیٹھے نے جنہاں نو واش روم بڑھن دی دعا نہیں ہوندی اتھو نکلن دی دعا نہیں ہوندی کھانا کھان تو بعد دی دعا نہیں ہوندی ساڑھے معاشرے اندر ایسے بندے موجود نے گلاں نہ کرنی ہیں وزیر اعظم جتنیاں لیکن بات اتنی کو ہے کہ انہوں نے نماز ہی یاد نہیں میں دعوے نہ لے گل کہہ سکنا کہ بندیاں نو غسل دے فرائض بھی یاد لے نہان دا طریقہ میرے ایک حاجی صاحب نمازی نے مسائل میں اندر میں بڑا سخت مسئلے دے والے نال میں بہت سخت بندہ مسجد چوہاں جتے مرضی جاواں دین اللہ رسول اللہ بیان کرنا نا کہ لوکاں دی منشاء دے مطابق دین بیان کیتا جائے فلانا قصہ سناؤ جی ساڑھے کو فلانے قصے نہیں سنائے جاندے جڑا قرآن لے کے آئے ہیں قرآن سناواں گے اللہ رسول اللہ فضل دین سناواں گے قصے والے مولوی اور ہوندے ہیں سماعت کریں میں زکوٰۃ دے مسائل بیان کیتے زکوٰۃ دے حاجی صاحب میں آن کے آندے نے قاری صاحب میں جی ان کہا میں راتی بڑا حیران ہویا وہ جڑیاں گلاں میں تساں سنائیاں نے میں وہ بندے پان شان کھاندے نے کھوکے تے جا کے تے بیٹھنا ہونا آندے اتھے میں گل کر رہا بندہ آیا منڈا وہ 12ویں کلاس دا طالب علم ہے کیڑی کلاس دا ایف اے دا سٹوڈنٹ ہے او دن میں گل کیتی تے وہ مینوں آندا ہے چاچو زکوٰۃ کینوں آندے نے 12ویں دا طالب علم ہوئے میں ممبر تے بیٹھا اگر جھوٹ بولنا تو اللہ زبان بند کر دے یہ حاجی صاحب نے میرے نال کے الفاظ بیان کیتے انہوں نے کہا قاری صاحب یقین کر کے جانے ہو میں وہ منہ وال ویکھدا رہ گیا کہ تو 12ویں کلاس اندر پہنچ گیا تینوں یہ نہیں پتا زکوٰۃ کی ہے اچھا وہ تو 12ویں کلاس دا منڈا ہے میں اتھے دعوے نال کہہ سکنا کہ سانوں زکوٰۃ دے مثال نہیں آندے وہ زکوٰۃ چلو سال بعد دینی ہے کسی لگ دی ہے انہیں دینی ہے نماز اسی روز پڑھنے ہیں
नमाज के फर्जां का सानू कोई नहीं पता। वह पता कि आए अल्लाह अकबर किया तो 2-4 सजदे किए और नमाज पढ़ ली। नमाज के फराइज का नहीं पता। अगर फर्ज छुट जाए तो नमाज होंगी नहीं, सजदा साहब बेशक करते रहो, नमाज दोबारा पढ़नी पैंदी। नमाज दियाँ शरायत का नहीं पता, नमाज के वाजबात का नहीं पता। किधर असी जा रहे हैं? सारे इलम साढ़े कोल मौजूद ने, सारे मामले मौजूद ने। अच्छा है बच्चे बैठे ने, अगर साडा बच्चा मोटरसाइकिल मकैनिक बन सकता है तो क्या वो कुरान का हाफिज नहीं बन सकता? अगर साडा बच्चा दर्जी बन सकता तो क्या वो नाज़रा कुरान पाक नहीं पढ़ सकता? इन्हों जिधर तुसा लाना है ना उधर लगना है। शर्त यह है कि आप भी उस राह ते चलो तो अल्लाह रसूल दे फजल नाल ये छेती उस राह ते चढ़ जाएंगे। जो माँ बाप ने नमाजा नहीं पढ़निया तो ये बच्चे कभी भी मस्जिद का रुख नहीं करन लगे। माँ प्यो का जो ज़हन होना ना चावल मंडे जाने ने तो उत्थे जाना है, तो इन्हें भी सिर्फ चावल लैन वास्ते उस जगह ते जाना है, दीन सुनन वास्ते नहीं जाना। रोई दा मैं रोना हर जगह ते जाके कि यार साढ़े खत्म जिन्ना लंगर साढ़े सुन्नियां विच वंडिया जांदा किसे फिरदे भी नहीं वंडिया जांदा, मरण ते जीवन ते 11वीं ते 12वीं ते, लेकिन सानू खाण दा मल फिर नहीं आया। मस्जिद की बेहुरमती, जुलूस की बेहुरमती, मस्जिद का तकद्दुस पमाल बिल्कुल पता कोई नहीं। भाई जेड़ा मेरे मुँह च दाना पैना मेरे मुँह च कोई खो नहीं सकता। अल्लाह ने कानून है जो बनाया वो मैं ही खाना, कोई गैर नहीं खा सकता। इस बाल से पक्की तायद जे वो जेड़ा शापर मैनू चावलों का मिलना मैनू मिलना, मेरा हिस्सा हाफिज अंसर साहब खो के नहीं लैके जा सकते, हाजी साहब नहीं लैके जा सकते, होर बंदा नहीं लैके जा सकता। जे ये साडा कीदा हो जाए तो फिर साडे अंदर खूह धरू जी खत्म हो जाए। आइए जी अगे निकलीए, बात दूर निकल के घंटा तकरीर हो चली। मोमिन बंदा की है ईमान लियाउण तो बाद काम चंगे करने। भाई कोई गल समझ आई है? भाई बाबा जी राजी हो मेरी गल्लां ते? अल्लाह तुहानू सलामत रखे। हुण कौड़ियां गल्लां अगलियां शुरू, 4 जे रिश्ते ने मैं 5-7 मिनट च पूरे करा। पहला रिश्ता माँ बाप का, पहला रिश्ता। अगर माँ बाप नाराज ने तो रब कदी भी राजी हो सकता। अजकल कई माँ बाप भी जेडे ना पुठी डंडी चढ़ते हैं, लेकिन असी करिए कि मिंबर से बह के कदी भी असा औलाद नूं हकूक नहीं दसे। जदों के बल करिए माँ बाप की शान ते शौकत की बयान करी दी है। मेरा काम है सारे दिहाड़ी लोगों को तमीज़ देना। 2 मदरसे चलते हैं बच्चियां दा बच्चों का, उधर भी ड्यूटी देनी, सारे मामलात करने। शहजाद नामी शख्स से मेरे कोल आ गया, आन के कहने लगा दसो मैं इत्थे गुनाहगार हुन्ना कि नहीं? अब्बे दी मैं बात करन लगा। 3 भाई ने, 3 दे मकान कट्ठे ने, 3 दे मकान। मेरी बात नूं मसला समझना, मैं मसले के तौर पर बात पेश करन लगा। उन्हें कहा जी मैं विचकार हाँ तो सब तो छोटा हाँ, मैं उतली छत लगा उत्ते भी एक मकान बनान। अब्बा मेरा ये जिद ते अड़िया कि तू 9 इंच की कंध चुक, इधरों भी 9 इंच की चुक तो इधरों भी 9 इंच की चुक, पैसे तू ला, लेंटर जेड़ा तू 4 इंचियां ते पाना है, 4 इंच इहदे छड्ड ते 4 इहदे छड्ड। वो आंदा कारी साहब जो मैं वखरा या तो भी मैनू पैसे देन बराबर दे, जिन्नियां दीवारां ते खर्चा हुंदा मेरे बराबर दे शरीक बनन, ते मैं अपनी 4 इंचियां ते छत पा लांगा, बाकी 4 उन्हां वास्ते दोवां पासों छड्ड देंगा। हुण दसो इत्थे अब्बा जी नूं मैं की जवाब दें? ये दसो कि पुत्तर ठीक है कि अब्बा ठीक है? गल समझ आई कि नहीं बुजुर्गो? अब्बा जी इत्थे अड़े ने कि 9 इंची दीवार तू चुक, खर्चा भी तू कर, लेकिन लेंटर वास्ते तू 4 इंची ते पाना है। अगर तू 9 इंच ते लेंटर पावे तो तेरा मैं लेंटर सुट देंगा। अब्बा गलत है कि नहीं? इत्थे जो भरा वक्खो वक्ख ने, सारे मामलात वखरे ने, उन्होंने चाहिए ना। फिर भी उन्होंने मैं ये गल कही, मैं जे अब्बा तेरा इस काम च राजी है तो खामोश हो जा। अब्बा गलत है तो पुछ अब्बे को होनी है, नहीं कि अब्बा जो मर्जी करे। औलाद के हक अंदर अब्बे को पुछ नहीं होनी, अम्मा पुछ नहीं होनी। मेरा एक भाई है, उन्हें क्या जनाब पीर भाई भी है, 4 भाई असी, मेरा जेवर भी अम्मा ले लिया तो बाकी सारे देना, मैनू नहीं देंदी अम्मा जेवर, आंदी है तेनों नहीं देना।
ਅੜੀ ਪਈ ਨਾ ਅੰਮਾ ਜੀ ਹੱਕ ਤੇ ਇਹ ਹੈ ਵੀ ਬਾਕੀਆਂ ਨੂੰ ਦੇੜੇ ਹੀ ਤੇ ਇਹਦਾ ਕਿਉਂ ਰੱਖਿਆ ਜੀ ਜ਼ਿਆਦਤੀ ਤੇ ਹੈ ਨਾ ਮੈਂ ਉਹਨੂੰ ਕਿਹਾ ਮਾਂ ਨਹੀਂ ਦਿੰਦੀ ਤੈਨੂੰ ਕਿਹਾ ਮਾਂ ਜ਼ੇਵਰ ਲੈ ਕੇ ਰਾਜ਼ੀ ਹੈ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ ਲੇਕਿਨ ਤੂੰ ਨਾ ਬੋਲੀ ਰੱਬ ਜਾਣੇ ਤੇ ਤੇਰੀ ਮਾਂ ਜਾਣੇ ਤੈਨੂੰ ਬੋਲਣ ਦਾ ਹੱਕ ਅੱਲਾ ਦਿੱਤਾ औलाद वास्ते हुक्म की है अगर वालदैन आकनामा लिख देना जायदाद फारग कर देना औलाद नूं फिर भी हक हासिल नहीं कि माँ बाप अगे उफ करे चुप कर जे वो ज्यादती कर रहे ने ते ज्यादती दा पता उन्हां नूं माशाअल्लाह दिन लगना जे मरन लग्या पता लगना वड्डा भरा बाप दी मनेंद हुंदा है अगर छोटियां दा हिस्सा मारदा है या छोटे वड्डियां दा हिस्सा मारदे ने एक खामोश है तो वह पुछ होनी होनी है नहीं कि नहीं होनी मैनू एक बाई ने वीडियो पा ली उन्होंने पिंड का मामला है उन्हें कहा जी यह वड्डा भाई है बिल्कुल चिट्टा अनपढ़ सी इन्हें बड़ी जायदाद बनाई है यह छोटा भाई ये कोल बैठा है वड्डे भरा दे आखिरी सांस ने यह छोटे ने दी जायदाद वल लई है सारी इनू कुछ भी नहीं दिता घर है जिहदे बैठा है यही घर है यदी मैं तुहानू दसां ते की है हुण वो भरा मरन ते आखिरी साहां ते है ते छोटा को माफ़ी पे मंगदा तो वड्डा सिर पे मारदा क्या नहीं मर तो जाना ना या तो छोटा किला लै जे कबर के अंदर तो पता लगे फिर एक गिठ जमीन जिहड़ा बंदा नाहक किसी की हड़प करदा है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया क़यामत तक 7 ज़मीनां अंदर दंसाया जाएगा एक गिठ विगा नहीं बली मरला नहीं बली कनाल या 5 मरले का प्लाट नहीं सुबलिया एक गिठ एक बालिश कल माशाअल्लाह दिन उठेगा गले के अंदर 7 ज़मीनां दे तौक पाए होंगे पता लगेगा हक मार के आया किसी का वो की करना है ऐसी जमीन नूं की करना है ऐसे जायदाद नूं जिहड़ी कल नूं साडे गले दा फंदा बने तो जो है जी माँ बाप पहला रिश्ता माँ बाप दा माँ बाप जो फरमाया रिदा रब्बी फी रिदल वालिद सख्त रब्बी फी सख्तिल वालिद अगर रब राजी करना चाहते हो तो बाप नूं राजी कर लो क्या दो सुभान अल्लाह मां नूं राजी कर लो अगर देखना चाहते हो कि रब राजी है उहदे बाप नाल मिलो उहदी मां नाल मिलो अगर मां बाप राजी ने समझ जाना अरशां दा मालिक भी राजी है मां बाप ज्यादती करते ने सानू पता ज्यादतियां करते ने लेकिन औलाद नूं हक नहीं जी अम्मा अब्बे दे अगे बोलण दा चुप कर जाओ चुप कर जो चुप मीट जाओ इस चुप अंदर 100 सुख निकलेंगे या अल्लाह माँ बाप का ज़हन बदल देगा या तेन अल्लाह और किसी पासों भाग ला देगा अगला जुमला सुने जी हदीस शरीफ टाइम मेरा पूरा हो गया हजूर फरमाया जेड़ा बंदा अपने मां तो ज्यादा अपनी बीवी नूं तरजीह देंदा है मां तो ज्यादा किनू तरजीह देंदा है भाई सारे बोलो बीवी नूं तरजीह देंदा है नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया ऐसे बंदे ते अल्लाह दी भी अल्लाह दे रसूल दी भी जिन्ने मुसलमान लोग गुजर चुके ने या क़यामत तक आएंगे सबना दी लानत मां दा मुकाम अपनी जगह बीवी दा मुकाम अच्छा 4 रिश्ते ने आसानी वास्ते दर्स मेरी बात नूं ज़हन च रखना मां कदी बीवी ते नहीं बनी बीवी कदी मां बहन कदी बेटी बेटी कदी बहन या मां या बीवी बेटी का मुकाम अपना बीवी का मुकाम अपना बहन का मुकाम अपना अम्मा का मुकाम अपना जो मुकाम सारे अपने अपने तो फिर रौला करता या तो उन हिस्से के सारे शरीक होन अब्बा मर जाए बीवी का हक वखरा निकलना बराबर नहीं मां का हक वखरा निकलना बेटी के बराबर बेटी का हक वखरा निकलना भैन के हक के बराबर इन्हें आना चारे रिश्ते ने चारे दे रिश्तियां दे हक जेडे ने वक्खो वख ने ते रौला करदा तो जो है जी और जो मां का हकूक अपनी जगह है बीवी का अपनी जगह है बहन का अपनी जगह है बेटी का अपनी जगह लड़ाई कादी है फिर अल्लाह रसूल ने बीवी मां दे
جڑا خان اپنا جائیداد ہے باپ دی وہ دی اندر بیٹی دا حق رکھیا کہ نہیں رکھیا؟ توجہ ہے جی، بیٹی دا حق رکھیا کہ نہیں رکھیا؟ حق رکھیا بیٹی دا۔ او بھائی جڑا بھائی یا باپ اپنیاں بیٹیاں دے حق نہیں دین دے، ابا جی جان تے چٹی داڑھی لے کے قبر اندر جان تے سرخرو ہو کے جان کہ بیٹیاں نو بیٹیاں دا حق دے کے آیا، بیٹیاں نو بیٹیاں دا حق دے کے آیا۔ یہ نہ ہوئے کفن چوں انگوٹھے لگ دے ہون، ویندی ہو نا سوشل میڈیا چوں، مر گیا ابا دے انگوٹھے لا رہے ہیں، مرے دے انگوٹھے لا رہے ہیں۔ جیوندہ ہی جی ابا جی فیصلہ کر دیندے تو وہ نہیں چنگا؟ جیڑا بھائی اپنی بہن دے حق مار کے بیٹھا ہے کدی بھی سرخرو نہیں ہو سکتا، پاہمیں 50 باری مکیوں پھیرا مارے، مدینے پھیرا مارا ہے، وہ لانتی دا لانتی کیونکہ بہن دا حق مار کے بیٹھا ہے۔ سمجھ آ رہی بھی بات دی؟ ماں دا اپنا مقام ہے، بیوی دا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جی تو حضرت خدیجہ الکبریٰ پانی پیندیاں نہیں ہیں نا، حضور برتن دے اسے جگہ تے منہ رکھ کے پانی پیندے رہے۔ اے بیوی دی محبت ہے، بیوی دی محبت ہے، بیوی نال محبت کرنا اللہ رسول دا حکم ہے۔ ساڈا معاشرہ کی آخدا ہے ایک اور تلخ حقیقت جناب دے سامنے پیش کرنا، اگر ساڈا بیٹا اپنی بیوی نال محبت کرے تے اسی آنے تھلے لگ گیا، اسی کی آکھنے ہاں یہ تھلے لگ گیا ہے، سانو چھاڑ گیا ہے۔ اگر ساڑی بیٹی دا شوہر ادھنا محبت کرے تے اسی آنے بڑا دعا دا پیار ہے۔ اچھا بیٹی دا شوہر ادھنا پیار کرے تو تسی آنے بہت اچھا، اگر بیٹا بیوی نہ کر رہے تو یہ کیوں غلط ہے؟ وہ بندہ یہ گل آدھا ہے کہ میری بیٹی نہ لو دا خامد پیار نہ کرے، کیوں بھائی؟ وہ بندہ یہ گل کہہ سکتا ہے کہ میری بیٹی نہ لو دا بندہ پیار نہ کرے، دا شوہر پیار نہ کرے، دے حقوق نہ دوے؟ اگر وہ حقوق دے تے راضی ہوندے ہو تے اسی طرح ہی بیٹے دا حق ہے کہ وہ اپنی بیوی دے حقوق پورے کرے۔ بات سمجھ آئی بھی میری؟ آگے آگئی بیٹی، اے قرآن پاک ہے، بیٹی دی شادی ہے، باپ نے سر تے رکھیا تے گھروں توڑ دیتا۔ تسی 50-60 سال دے بزرگ بیٹھے ہو، سوال میں کر رہے ہیں، جواب اپنے کو رکھنا۔ کیا کسی باپ نے اپنی بیٹی نے پوچھا ہے کہ پترہ جڑا تینوں قرآن دیتا سی کدی انہوں کھول کے پڑھے؟ جواب اپنے کو اس طرح میں سوال پیش کر رہا ہوں، تقریباً ہر محفل اندر پیش کرنا۔ نہیں پوچھے ہوں مرن والا مقام ہے، پوچھے گا تے او پیو جنوں پتا ہوئے گا کہ میں اپنی بیٹی نو قرآن پڑھایا بھی ہے کہ نہیں پڑھایا۔ جنہیں پڑھایا ہی نہیں ہو کینے پوچھے گا؟ بچہ دکان تے سودا لین جاوے تے باپ پوچھے گا 100 روپیہ لے گیا سے، 1000 لے گیا سے، بقایا دے۔ یہ وہ سوال کرے گا جنہیں دیتے ہیں تے جنہیں دیتے ہی نہیں، وہ سوال کیوں کرے گا؟ بیٹی نو وہ بندہ سوال کرے گا جنہوں پتا ہے کہ میں اپنی بیٹی نو قرآن پڑھایا ہے، تے بھائیو جنہیں پڑھایا ہی نہیں وہ کس طرح سوال کرے گا؟ حضور فرمایا جنہیں ایک بیٹی دی پرورش کی تھی، 2 دی کی تھی، 3 دی کی تھی، انہوں نے آسن طریقے نال بیاہ کے توڑ دیتا۔ حضور فرمایا میں جنت دا ضامن آگا، جنت دی خوشخبری دینا۔ عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدیاں بیٹیاں ہونی نا، حضور فرمایا جدہ کوئی نہ ہوئے دا میں کہہ دیو مزے نال سبحان اللہ۔ اللہ دے نبی موسیٰ علیہ نبینا علیہ السلام اللہ رب العالمین دی بارگاہ دی اندر عرض کر دیتی یا الہ العالمین جدو تو اپنی مخلوق تے راضی ہوں میں او کی کرنا ہے؟ اللہ فرمایا جدو میں راضی ہوں پھر بارش نازل فرما دینا۔ مالکا جدو ایدوں میں بد راضی ہوں میں پھر کی کرنا ہے؟ اللہ فرمایا پھر پے در پے میں اپنے بندے نو بیٹیاں عطا کرنا۔ بیٹی گھر اندر پیدا ہوئے، بیٹی کی اللہ دی، اللہ دی تے پتر کی نے نعمت، پتر کی نے نعمت دے بارے سوال ہونا، رحمت دے بارے سوال ہو۔ رحمت آندے نے انعام نو، رحمت آندے نے انعام نو، تحفے نو، تحفے دے بارے کے بندہ پوچھ دا
اللہ فرمایا پیارے کلیم جس بندے تے میں بڑا ہی راضی ہوں وہ گھر بیٹیاں پیدا کرنا، وہ گھر بیٹیاں پیدا کرنا۔ سادہ رواج کی آ گیا ایک بیٹی پیدا ہو جائے اگلی باری تمیز والے پاسے چلے اللہ پتر دے بے وہ بھئی دین علی ہوئی خدا دی ذات ہے۔ والذی یصورکم فی الارحام کیف یشاء، اللہ فرماتا ہے میری وہ ذات ہے جڑی جند دی چاوے ماں دے بطن دے اندر انج دی تصویر بنا دی۔ حضرات آخری پیغام سلام کریں، تُساں گھنٹہ سوا میں دیتا ہے، اللہ تو انہوں اجر عظیم عطا فرمائے۔ بیٹی کفار دی بیٹی حضور دی بارگاہ پیش کیتی گئی، سر ننگا ہے، حضور فرمایا دا سر کجو، اے دا سر توجہ ہے جی، حضور فرمایا پوری ذمہ داری دے نال پوری محبت دے نال اے جنج دیاں تواڈیاں ماواں بہناں نے یہ بھی تواڈی اونج دی ماں بہن ہے۔ حضور دے جملے پاک نے فرمایا انہاں دے خاندان والیاں کو چھڈ گیا۔ ہن حضور دے صحابہ سن غلط نظر بھی ادھر نوں چک سکدے۔ آئیے جی آخری پیغام میرا کی ہے، گھر اندر شادی رچ گئی، کی رچ گئی؟ شادی اور یہ دودھ پلائی دی رسم چلی ہے، کیا جائز ہے؟ اچھا دولہا جڑا نا دولہا وہ جنہیں نکاح پڑھیا نا صرف او دے واسطے محرم ہے، سالیاں واسطے غیر محرم ہے۔ پھر دولہے دے نال دوست ہوندے ہیں انہوں نے دودھ پلایا جاندہ ہے، باپ دی غیرت مر جاندی۔ اگر دودھ نہ پلایا جائے تو نکاح نہیں ٹوٹا لگا۔ پچھلے مہینے میں نکاح پڑھایا کہ جی 10,000 روپیہ کمیر لکھو، میں نہیں لکھتا۔ میں کہا 2 تولے چاندی 7.5 ماسے وزن بنتا پیا ہے، یہ دا وزن کرو تو میں دسو کننا 16-17,000 روپیہ بنتا پیا انی چاندی دا، میں تے 1 روپیہ گھٹ نہیں لکھتا۔ فلانے مولوی صاحب میں فلانے مولوی صاحب کو نکاح پڑھا واجب ہے نا بھائی؟ اس ٹائم کم از کم 20,000 تو تھلے حق مہر نہ لکھیا کرو، سمجھ آ رہی جی؟ معجل جڑا موقع تے ادا کرنا ہوتا ہے، اس تو اگے جنی استطاعت دے مطابق لاکھ روپیہ لکھو۔ کنجراں نوں اسی لاکھ روپیہ دے سکنے، بیٹی نوں دین لگیا کوئی تکلیف پیندی، ایتھے شریعت یاد آ جاندی۔ کم از کم شریعت تے عمل کر لئیے تے سانوں برے دن ویکھنے نہ پین۔ اچھا جتے ٹھول وجیا کہ ٹھول بجانا کو جائز ہو جائے، کورے اپنی اپنی بہنا میں پیغام دینا ہے۔ جتھے پہلا کنجر خانہ لگے خسرے آن کے نچن، بی بی آن کے نچن، کڈی کو غیرت مند قوم میں، ابا کڈا کو غیرت مند، ابا سربراہ ابے دے گھر دے اندر غلط کام ہوئے تے ابے نو پوچھ ہوئے گی کیوں نہیں منع کیتا؟ باپ ہے تو منع کر سکنا۔ میں کہا بھائی کو ناراض ہوندا تے لکھ واری ناراض ہوئے ساڈے گھر ڈھولے بجن گے، ساڈے گھر کنجر خانہ نہیں لگے گا، میریاں بیٹیاں بے پردہ بہرحال حال اندر نہیں جان گیاں۔ خبردار میری بیٹی یا میرے جناب دماد نہ کو غیر محرم میرے گھر دے اندر آئے، اور شریعت چاچے دے منڈے نہ کوڑی توڑا تو مجبور ہے۔ اور خیر جی کزن ہے، کزن دے نال چلی گئی ہے، شریعت حق نہیں رکھ دی کہ چاچے دے منڈے نہ جوان بچی نو توڑ دے، جائے نو فلانے تھا سکول چھاڑیا، شریعت اجازت ہی نہیں دین دی۔ اور نہیں جی منڈا ٹنگا ہے، بھئی تیری منڈے دے نظر اچھی جامدی پہ اللہ رسول اجازت ہی نہیں دے رہے۔ توجہ ہے جی جڈا مرضی بندہ چنگا ہوئے لیکن شریعت اجازت پھر بھی منع کرو۔ ساڑھی غیر موجودگی جو کوئی بندہ بچہ ساڑھے گھر نہ آوے، اے شریعت گل آخ دیجئے، کوئی نہیں ناراض ہوندا تواڈے نال، تسی بھی کسے دے گھر انہاں دی باپ دی ماں دی غیر موجودگی دے کسے دے گھر نہ جاؤ، 3 باری دروازہ کھڑکاؤ، اجازت ملدی ہے تے اندر جاؤ نہیں تے واپس آ جاؤ۔ اے حکم شریعہ نہیں منہ چوک کے تے سلام علیکم جی، نہ بوا کھڑکایا نہ گل نہ بات۔ 3 مرتبہ اگر اندروں آواز نہ آئے تو واپس آ جاؤ، حکم ہے واپس آ جاؤ، یہ نہیں کہ اندر ننگ جو اندروں آواز دیتی جائے تو یہ نہ آکھو میں وہاں، کچھ دن نہ کون ہوں تو سو جی میں محمد قمر لطیف ہاں،
میں چاچا اکبر آیا تہاڈا دادا آیا یا ماما آیا فلانا بندہ آیا جے میں اے شریعت حکم دیندی بغیرتیاں رج رج بڑھتیاں جا رہی ہیں وہ معزز سے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر دولہ صاحب ہونا بچی آ رہی ہے میرج آج اوتھے ہی ہاتھ چومنے شروع ہو گئے دیکھ رہے ہو نا رسمہ تسی میرج حالہ اندر جا رہے ہو سوشل میڈیا تے دیکھ رہے ہو اے بزرگ پرانے بزرگ بیٹھے ہونا پوچھو اپنے باپ دے سامنے کدی اپنی بیوی دے نا کے چار پائی تے بیٹھے ہونے سدھے ہو کے جتنے پرانے بزرگ بیٹھے اور غیرت مند سن والدین حالانکہ بیوی دے نال بیٹھنا کو گناہ نہیں لیکن ادب دا یہ یازی کے باپ دے سامنے بھی کٹھے نہیں سن بیٹھتے تے باپ تے دور دی گل ہے پوتر سو بندہ غیر محرم ہے جدے سامنے جناب اللہ حجاب والی تے گل ہی مک گئی جدوں کیمرے تصویراں بنانیاں نے تو اوتھے دلہن دے سر تے پردہ نہیں ہونا اگے وہ وڈی چادر دیتی جاندی سی گھر تک جاندیا کوئی تے نظر ہی نہیں سی پیندی ہن چادر والا چکر ہی کوئی نہیں والاں دا کوتر سو ڈیزائن بنایا ہے اتوں کیمرے لگے یہ چادر لینی ہوندی تے کیمرے دا کی کام سی سمجھ آ رہی بھائی کیمرہ لایا ہی ایسے واسطے کہ تیرا ہر چیز جڑی ہے آگاہ کیتی جائے دیکھی جائے دولے تو پہلا تو کیمرہ مین بغیرتی کر کے جاندہ ہے این جو کے تصویر بناؤ این جو کے تصویر بناؤ یہ کرو وہ کرو فلاں کرو غیرت مر گئی باپ دی بھی مر گئی بیٹے دی بھی مر گئی بھائیاں دی بھی مر گئی جڑا نکاح کر کے وہ دی بھی مر گئی ایمان ایڈا سستا کام نہیں سارے کام جننے میں کیتے نے مومن بندہ ادو بننا جنہوں اینا کماں دے اتے پکا پیرا دے گا توجہ ہے بھی بزرگو کوئی گل جڑیاں میں کہنٹے اندر گلاں کیتیاں اسے بندے نے کوئی گل پوچھنی ہے تو پوچھ سکتا کھلی اجازت ہے اللہ تو انہوں سلامت رکھے ماں باپ دا حیا کرو بیوی دا مقام اپنی جگہ ہے بیٹیاں نو بیٹیاں دے حق دو بھیناں نو بھیناں دے حق دو نماز اندر سستی نہ کرو اللہ رسول دے ذکر نال دن بھی آباد رہو رات بھی آباد رہو سیدہ فاطمہ الزہرا دی شان اندر دو اشعار پڑھ لو تقریر لمبی ہو گئی اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ کلیاں نہیں پڑھنا نبی پاک دے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ سارے بندے بزرگ بھی بچے بھی میرے نال ہاتھ چک کے آنکھو ہے مصطفیٰ دا چین تے ویکھ لو نبی پاک دی بیٹی دی شان ہے تو انہوں نے منقبت ہے اللہ سیدہ پاک دے صدقے ساڑیاں بیٹیاں نو حیا دی چادر عطا فرمائے کوئی بندہ کنجوسی نہ کرے عشق نہ لاکھو ہے مصطفیٰ دا چین تے قرار محمد احمد صدیقی ذرا کیمرہ مزے دے نال پھیٹ گھر جا کے بھی سڑالے بندیاں بھی زیارت کرتے رہیے ایک ایک بزرگ تے ایک ایک بندے دا چہرہ بیچانا چاہیے اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردہ سنگار فاطمہ مولا علی دے گردہ سنگار فاطمہ بیٹے شہید باپ نبی تے آپ صابرہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ سردار جو بھی منگنائی
مختار کل دی بیٹی ہے مختار او کہہ دیو نبی پاک دے دیوانے او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ میرے نبی دی راز دار فاطمہ شرم و حیات ملک دی سالار اگر اسا قرآن پڑھنا یا سننا اپنا شیوا بنایا ہوندہ نا تو جننے نقیب پیدا ہو رہے ہیں نا سارے قرآن پڑھ سنا دے اسی پیسے دینے ہیں شیران سے قرآن تے پیسے نہیں دینے میں ویسے صحیح بات پیش کرانا اگر قرآن دی خدمت کیتی ہوندی تے لوگ شاعر نہ بن دے قوال بھی تو انہوں قرآن دی آتا پڑھ سنا دے نات خان رنگ برنگے کلام پڑھ دے جنہاں دا دین نہ تعلق ہی کوئی نہیں انہوں پتہ ہے نہ دینے پیسے شیرہ قرآن نال وفا کرو آپ بھی پڑھو بچیاں بھی پڑھاؤ چولی چوک کے دعائے اللہ تو انہوں دعا جہانا چباد رکھے شاد رکھے اللہ پاک مسجد انہوں آباد رکھے انہوں آباد کرن والے دے کرن آباد رکھے محمد حامد علی صدیقی صاحب دیگر انہوں دے بھائی اللہ انہوں دی کاوش نو قبول فرما کے دارین دیاں برکتاں نعمتاں عزتاں تا فرمائے آمین وما علینا الا البلاغ